تے میں شعراء کرام دی نذر اک شعر عرض کرساں جی کہ میں بشر شوقین مشاعریاں دا، مینوں شعراں نال پیار ہے۔ میں بشر شوقین مشاعریاں دا تے مینوں شعراں نال پیار ہے۔ ساڈی ادب دی جگ تے ہر ویلے رہ وسدی ساندل بار۔ تے منگاں خیر ادیباں لوکاں دی، منگاں خیر ادیباں لوکاں دی، ہر شہر میرا دلدار اے۔ ہاں واسی جھنگ دیاں جھوکاں دا، میرا نام مشہور اسرار اے۔ ہاں واسی جھنگ دیاں جھوکاں دا، میرا نام مشہور اسرار اے۔ تے الطاف وڈا خان کہ تیرے نال میں سانگا گڈھ بیٹھاں، سارے ملک دا بھارا چا کے۔ تیرے نال میں سانگا گڈھ بیٹھاں، اے سارے ملک دا بھارا چا کے۔ تیرا سانگ نہیں میتھوں چھٹ سکدا، رکھیں اپنے نال رلا کے۔ تے راہ وچ نہ مینوں چھڈ جاویں، وعدے قسماں ڈھول بھلا کے۔ لجپال تاں گل تے مر ویندن، گھر بار اسرار لٹا کے۔ لجپال تاں گل تے مر ویندن، گھر بار اسرار لٹا کے۔ مہربانی جناب۔ کہ میرا دل مجبور تاں قیس دے وانگوں توں بشر تے ٹکیا ہویا ہے۔ میرا دل مجبور تاں قیس دے وانگوں توں بشر تے ٹکیا ہویا ہے۔ کسے ہور در دا منگتا نہیں، تیرے ناں توں وکیا ہویا ہے۔ کسے ہور در دا منگتا نہیں، کیوں جو تیرے ناں توں وکیا ہویا ہے۔ تے تیری سک دی بیلیا چوکھٹ توں کئی واری دھکیا ہویا ہے۔ اللہ واسطے مل اسرار دا چن، دل مونجھ توں سکیا ہویا ہے۔ تے میں خاص کر شعر جیہڑا بھائی اسرار دی نذر کردا ہے، تاں ایتھے نہیں کہ توں جان کے نمبر چا بند کرنا، اساں نمبر ملیندے آ رہنا۔ تے لکھ میسج جگر چریوݨ دے، اساں اسرار گھلیندے آ رہنا۔ تے متاں سم وچ بیلنس نہ ہووے، اساں لوڈ دھکیندے آ رہنا۔ تساں بے پرواہیاں کر کر کے سانوں روز رویندے آ رہنا۔ تے آخری دوہڑا ہے کہ تینوں ویکھ کے میں ودا ساہ لینا، تینوں ویکھ کے میں ودا ساہ لینا، بیمار نوں بھل ونجیا ہے نہیں۔ تینوں ویکھ کے میں ودا ساہ لینا، بیمار نوں بھل ونجیا ہے نہیں۔ نشہ دے کے ڈھیر محبتاں دا، حبدار نوں بھل ونجیا ہے نہیں۔ تے جیندا تیرے باجھ نہیں کوئی لگدا، اس یار نوں بھل ونجیا ہے نہیں۔ بختاں دی شاہی پرواز دے وچ اسرار نوں بھل ونجیا ہے نہیں۔ تمام ثقافتی پروگرام جیسے گھوڑا ڈانس، نیزہ بازی، کتوں کی لڑائی، بیل دوڑ، ڈھولے، کبڈی، والی بال میچ، محفل نعت، محفل مشاعرہ اور اپنے گانوں کے البم کی آڈیو اور ویڈیو پروڈکشن کے لیے رابطہ۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔